مجوسی ایک دن اپنے نکے جے بچے نو نال لے کے رمضان دا مہینہ ہے تے بازار وچ پھردا پیا ہے بازار وچ پھردا پیا ہے پھردیاں نا او دے بچے نے نا چیز لئی دکان تے کھانی سریام کھانی انہیں اپنے بچے دے منہ تے تھپڑ ماریا انہیں کہا بے شک اسی اگ دے پجاری ہیں جڑا اگ نوں پوجن والا ہوگے انہوں مجوسی آکھیا جاندا ہے باپ کہنے لگا بے شک اگ دے پجاری ہیں لیکن شرم اگر تینوں نہیں پتا مسلمانہ دے رمضان دا مہینہ مسلمانہ دا کہندا ابا تم ہی دا کھانا ہے کہندا پتر چلو میں بھی کھانا میں مسلمان نہیں روزے نہیں رکھدا لیکن میں گھر کھانا تو سارے دے سامنے کھائی جانا ہے تو سارے دے میرے پیارے امام نبی دا غلام مجوسی کہنے لگا اسی مسلمان ہیں اسی اپنے والے دیے پہلی گل اسی روزہ رکھ دے پہلی گل کہ روزہ نہ رکھیے کسے اجر دی وجہ سے روزہ نہ رکھو حضرات اعظم دے بازاراں وچ سریام کھانا نہیں چاہیے اے دعا کرو اللہ پاک سانو صبر روزے رکھنے دی توفیق دے اللہ سانو صبر روزے رکھنے دی توفیق دے اگر خدا دا خاصا نہ رکھ سکو پھر بازاراں وچ سریام کھاندے نہ پیندے نہ پیو اے تاکہ تواڈے ول ویکھ کے کسے روزہ اتار دا وی دل کر پوے حضرات اعظم توجہ کریا اے مجوسی جڑے ویلے مر گیا ہے اے مسلماناں دے رمضان دے روزے دا بڑا احترام کردا سی اے مجوسی مر گیا ہے اے مجوسی دے مرن دی دیر حضرات محترم مجوسی مریا ہے او دے کسے دوست خواب اندر ویکھیا اے مجوسی جنت دے اندر پکوڑیاں دے جھوٹے پیا لگا اے دفعہ دے بیٹا ہوئے پیندا دے بیٹھ کے جھوٹے پیا لگا اے نال دے پوچھیا اے خواب دے ویکھنے والے نے پوچھیا اے مجوسیا سارا مرنا اللہ نو منیا نہ رسول نو منیا نہ قرآن نو منیا اے تینوں جنتا دیا بخارا کنے لگ پئیاں نے اے جنتا کدھروں لگ پئیاں نے اے مجوسی کہنے لگا اے بے شک میں روزے نہیں سی رکھدا بے شک میں قرآن نہیں سی مندا اللہ جل دے رسول نہیں منیا بے شک میں کافر تھا لیکن جب مسلماناں دے روزے آندے سن میں رمضان دا حیا کر لینا سا او جب کھانا پیا ہوندا میں گھروں باہر نکل کے نہیں سی کھاندا میں مسلماناں دے رمضان دا حیا کردا سا اللہ دی رحمت جوش اندر آئی اللہ نے فرمایا مجوسیا او ساری عمر مینوں نہیں منیا نبی دا کلمہ نہیں پڑھیا لیکن میری رحمت جوش اندر آئی ہے او برا دا حیا کردا رہیا ہے حیا کرن دا صدقہ جا میں تیری بخشش فرما چھڈیے میرے دوستو ایک مجوسی حیا کرے روزے دا ایک مجوسی رمضان دا حیا کرے کافر اگ نو پوجن والا اللہ او دی بخشش فرما دیندا ہے اسی تے پھر مسلمان ہیں